بسم الله الرحمن الرحيم. حسين جت گئے بلال اپنے لہو دے نال چراغ سیدان جگا دیتے ہیں یزیدیاں دے نہ پاک ارادے حسین خاک وچ ملا دیتے ہیں سبحان اللہ یزیدیاں دے نہ پاک یزیدیاں دے نہ پاک ارادے حسین خاک وچ ملا دیتے ہیں اللہ دا پاک قرآن سن لے ودے ہن تے کچھ ذہن دے اندر خیال ای ہو سن دیکھو اے کیہ کاری اے جنہ دھڑ وی نال کہنی بغیر دھڑ تے اللہ دا قرآن پڑھدا ودا اے نہ کہیں کاری پئی اے نہ کوئی کاری پڑھ سکدا سبحان اللہ اے خیال اے شعر پڑھاں محبت نال دے پاک دا نذرانہ پیش کروں تے دو شعر دعائیا میں کوئی نہ حکم ہوندے او میں ضرور پڑھاں اونچی آواز نال دے پاک چا پڑھاں آو دیکھو سنجی شان کو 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 سنگا اوتے جوان کو سنگا اوتے جوان شان کو چنگا تیری جوان کو جی پردا وتا ہے گورا نہیں میں کوئی پر سجدا نہیں توجہ کرے سو شیران کرنا چاہنا کاری ہو قرآن کو پردے جگہ سے قرآن کو سن کے قرآن آتے جہاں نہیں کوئی پر سجدہ نہیں نہیں کوئی پر سجدہ نہیں توجہ کرے سو شام دا بازار لجپال امام عالی مقام نے لدی لوگ تے اللہ دا قرآن پڑھ جائے توجہ ہوئے ہی قربائی عرض کرنا چاہنا جڈا شام دے چوک بازار جڈا شام دیکھو بابا آرے اندر رنگ تھئی لگ پال دکھیندا آئے تین دھڑ دے سا گتی نوک تے قرآن جلو جاندا تے سن پاک قرآن حسین ہی توجہ اے لجپال
ਤੇ ਨਾਨਾ ਆਪ ਖਿਡਾਵਾ ਇਹਦੀ ਤਾਕਤ ਦੇ دل دس بر تیرا زیب سجدہ سر توجہ کر سوئی توہین سلام دیکھ کر توہین سلام دی یاروں دیکھ کرائی تے لج پال سہارا نہیں کیتا کولیا وطن سلام دی عظمت تو سائیں وطن پیارا نہیں کیتا اے بدبخت شرابی دے ہاتھ وچ ہاتھ دے مول گوارا ہر عزت
حسین بچا چھوڑے ہر بار سمیر کو سبق دیتے مخلوق دا چین بچا چھوڑے تے کل دے نظرانے کرے ملکان درین بچا چھوڑے چرسانگ تسا کی پیر میں قرآن کو این بچا چھوڑے